The media service channel YouTube te chal daai Yazdan shaheed media service The media service channel YouTube te chal daai Yazdan shaheed media service The media service channel YouTube te chal daai Yazdan shaheed yaar Usman e masluma na shahadat andaaz e ve kuch din guzran de baad sahaba ne ko himmat kiti te Usman razi Allah taala anho no اے دفن کرن دے پروگرام پنائے رات دیاں تاریکیاں دے اندر آپ دا جنازہ اٹھایا جاندا ہے رات دیاں تاریکیاں دے اندر عثمان دا جنازہ اٹھیا او کوٹھیاں دیاں چھتاں تے باغی پتھر لے کے بیٹھے نے عثمان دے جنازے تے پتھر مارن دے نے او لوگو بڑے بڑے تساں اٹھ دے جنازے ویکھے لوگ جنازے تے پھلاں دیاں پتیاں چھاور کر دینے میرا مظلوم عثمان جدے جنازے تے بھی پتھر برسائے جا رہنے راتی تاریکی دے اندر حشے کوکب دے اندر اے جنت البقی دی دیوار جتے وے جتے جنت البقی ختم ہوں دیئے آ اے دے نال دی جیڑی جگہ اپنے دور خلافت دے اندر حضرت عثمان نے اینو جنت البقی دا حصہ بنایا لیکن اجے باقاعدہ طور سے اینو جنت البقیع چ شامل نہیں کیتا گیا دیوار دے نال حضرت عثمان دی قبر بنائی گئی ہن او جگہ جنت البقیع چ شامل ہو چکی ہے او جڑی حشے کوکب والی جگہ او دے وچ سب تو پہلی قبر بھی بنی تے میرے عثمان دی الحمد لله الحمد لله محمده Oh.
على وانا شهد الله إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار الله صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه سلطان القديم من الشيطان الرجيم بسم
اور نہ کہو اس بندے نو جو اللہ دے راہ وچ شہید کر دیتا جائے اموات مردہ بل احیاء بلکہ واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام زیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا دوسرا سپارہ سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ بقرہ سورت دا رکوع 19 اس بات دے علاوہ کوئی چارہ نہیں کہ انسان اپنا اے عقیدہ بنائے کہ زندگی اور موت اللہ دے اختیار اندر ہے زندگی دیاں بہاراں
اگر گزارن دا موقع فراہم ہوندا تو اللہ دی طرفو اور موت والا پیغام اس وقت تک نہیں آ سکتا جب تک رب نہ چاہے موت موت اندر اگے فرق ہے کہ دنیا دے اندر کوئی ایسا انسان نہیں نہ پہلے آچو جڑے گزر گئے نے نہ اگلے آچو جنہ نے اجے آنا کہ کوئی بندہ اے سمجھے کہ میں موت تو بالا اور مبرا ہاں موت تو بالا اور مبرا صرف اللہ دی ذات ہے مختلف انداز نے انسان دے دنیا تو جان دے جدے چو ایک طریقہ جو موت او ہے شہادت دی موت شہادت ایسا عظیم اعزاز ہے کہ جس دے متعلق آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس دے نال محبت فرماندے نے اور جس اعزاز نو آپ اپنے دل دے اندر تمنا رکھدے نے حضور علیہ السلام فرما رہے نے اللہ میرا جی کردا ہے میں تیرے رستے دے اندر شہید کر دیتا جاواں قتل کر دیتا جاواں تے پھر زندہ اٹھا دیتا جاواں ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل اللہ میرا یہ جی کردا ہے میں بار بار تیرے رستے شہید ہوواں تے بار بار پھر زندہ کر دیتا جاواں اے میرے دل دی تمنا تے میری آرزو ہے اور او شہادت جس دے متعلق نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اے بندہ جیڑا اللہ دے رستے دے اندر شہید کر دیتا جاندہ او بندہ جیڑا
جڑا اللہ دے راہ وچ اپنی جان لٹا دیندا ہے، اللہ دے رستے چ اپنی گردن کٹوا دیندا ہے۔ آقا فرما دے نے اے دے جسم وچوں اے دے خون دا قطرہ زمین تے باد وچ ڈگدا تے اللہ اے دے سارے گناہ پہلے ہی معاف فرما دیندے نے۔ اے شہادت دا او عظیم اعزاز ہے کہ جڑا آمینہ دلال علیہ السلام نے اپنی زبان نبوت و ارشاد فرمایا۔ میرے بھائیو تے میرے برادر، ہم اس اعزاز نو حاصل کرن واسطے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے اپنیا تن من تن دیاں بازیاں لگا دیتیاں، اور کیسا عظیم اعزاز ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جانِ سار، آپ دے صحابی، آپ دے پروانے حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ اینج بستر علالت لیٹے نے تے اند جاوید ہے کہ ہن اس بستر تو اٹھنا نصیب نہیں ہونا، شاید اے جیڑی بیماری آ پہنچی ہے اے دے وچ ہی موت والا سنیہا آ جائے تے زندگی تو ایک دن مایوس جا ہو گیا۔ ساتھی بیٹھے نے، احباب بیٹھے نے تے حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں چوں آنسواں دیاں چھڑیاں لگ جاندیاں نے، اکھاں چوں آنسو ڈل پیندے نے۔ ساتھی آندے نے خالد کی گل اے، رون دا کیڑا ویلا تے نالے رون دی کیڑی گل اے خالد، تیری ساری زندگی گزری ہے تے آمینہ دے لال دے قدمہ چ گزری ہے، تو تے محبوب خدا دیاں تابع داریاں کردا رہیا ہے۔ اے خالد بیارے، آمینہ دے لال دنیا تو تشریف لے گئے، صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر تینو کافرانہ جنگا لڑن دیاں تے دشمن مقابلہ کرن دیاں اللہ نے توفیقاں دیتیاں، اور خالد اے رب دا تیرے تے کتنا بڑا احسان ہے کہ جس جماعت دا پرچم تیرے ہاتھ وچ ہوندا سی او سپا سالار تو ہوندا سی، خالد دشمن دی صفاں چیر دا چلا جاندا سی تے انہاں نوں نیست و نابود کردا چلا جاندا سی۔ خالد تیری وجہ تو اسلام نو رب نے عزت عطا فرمائی، اسلام دی تاریخ نو دو چند لگ گیا نے تے خالد تو صدیق نا وقت گزاریا، تو امیر المومنین فاروق نا وقت گزاریا تے زندگی چنگی گزریا، اللہ رسول دیا تابعہ داریاں چ گزری ہے، آج کیڑا رون دا ویلا ہے جے موت آ بھی جائے تے ایدے تے دکھ نہیں ہونا چاہی دا۔ تے حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ فرما دے نے، اور ساتھیو اس گل دا غم نہیں، اس گل دا شکوا نہیں، اے تے گل ہی کوئی نہیں، نہ میں موت دی وجہ تو رو رہا، اصل میری زندگی دے اندر اللہ نے بڑی ہی بہاراں پیدا فرما دیتیاں، اللہ نے مینوں آمینہ دلال دا ساتھی بنا دیتا، رب نے کفر دیاں اندھیر نگریاں چو نکال کے اللہ نے اسلام دی دولت نا مالا مال کر دیتا، میں جگہ دے پیر علی سلام دیاں خدمتاں کیتیاں، میں صدیق اکبر نا وقت گزارے، میں فاروق اعظم نا اپنا وقت گزاریا، اصل گل سو
سوچ رہا ہاں تے سوچ دیا سوچ دیا میری آنکھاں چوں آنسو اس واسطے آ گئے نے اے خالد ساری زندگی اللہ دے راہ وچ لڑدا رہیا ہے میرے جسم دا کوئی حصہ ایسا نہیں جتھے تلوار دا زخم نہ لگا ہوئے میرے جسم دا کوئی حصہ ایسا نہیں جتھے تیر دا زخم تے نیزیاں دے زخم نہ لگے ہون آج رونا اس گل دا میں تے شہادت دی موت لب دا رہا ہاں میرا سارا جسم زخم نہ چھلنی ہویا پر میں نو میدان شہاد میدان جہاد اندر موت شہادت دی نصیب نہیں ہو سکی آج میں بستر علالت دنیا تو رخصت کر رہا ہاں دکھ اس گل دا کہ ساری زندگی لڑدا رہا تے مینوں شہادت دی موت نہیں مل سکی اس گل دا صدمہ تے پریشانی ہے اللہ اللہ میرے بھائیو موت موت وچ فرق ہے اور جس عظیم ہستی جس عظیم شخصیت دے حوالے نال اج میں اپنی گزارشات کرنا چاہنا سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کون عثمان داماد پیغمبر عثمان قوم عثمان سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا دے شوہر عثمان قوم عثمان سیدہ ام کلثوم دے شوہر عثمان قوم عثمان میرے آقا علیہ السلام دے خلیفہ ثالث عثمان قوم عثمان اے حیا دے پیکر عثمان کون عثمان وفات پیاکر عثمان ارے کون عثمان جنت حق دار عثمان رضی اللہ تعالی عنہ اور میرے پیارے آقا علیہ السلام دے اس جان نثار دا تذکرہ انہاں دی شہادت دا تذکرہ انہاں دے دنیا تو رخصت کرن دا تذکرہ انہاں دے جان شہادت نوش کرن دا تذکرہ میں اج تواڈے سامنے کرنا چاہنا تاریخ دی روشنی اندر تاریخ دے حوالے دے نال چونکہ اج تو ٹھیک دو دن پہلے اج 20 ذوالحج تے 18 ذوالحج یعنی اج تو دو دن پہلے 18 ذوالحج دی تاریخ ہے اور جمعہ المبارک دا دن جس دن میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام دے اس با وفا تے جان نثار ساتھی نو جام شہادت نوش کرن تے مجبور کر دیتا گیا اے مظلوم عثمان کہ جنہ نو بڑے ظلم و تشدد دے نال اے ظالمان نے شہید کر دیتا اور پیاسے دنیا تو رخصت کر دیتا اللہ اللہ قوم عثمان نے کہ جنہ دے متعلق میرے تے تواڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام نے اپنی زبان تو جنتیاں بشارتاں سنائیاں ارے قوم عثمان کہ میرے آقا نے اپنی زبان نبوت انہاں نو جنت دے ساتھی فقیر عطا فرما دیتے نے میرے آقا نام لالا کے فرما رہے نے آ فرما دے نے ابو بکر پیارے تو وی جنتی ہے میرا ابو بکر وی جنتی ہے عمر وی میرا جنتی ہے تے عثمان وی جنتی ہے علی المرتضی وی جنتی نے طلحہ زبیر سات سعید وی جنتی نے جنہاں نو جنت دے ساٹی وکیر میرے آقا علیہ السلام عطا فرما رہا نے او پیارے عثمان نے ایک دن جگہ دے پیر علیہ السلام
اج صحابہ دا چمکٹ آئے صحابہ بھی موجود نے چکاں دے پیر علی السلام تشریف فرمانے حضور علی السلام فتنیاں دا تذکرہ فرما رہا نے کہ ان قریب امت دے اندر فتنیاں دا دروازہ کھل جائے گا فتنے فتنے بپا ہو جان گے تے جدو فتنیاں دا دروازہ کھلے گا او دو اے بس ایک آدمی گزریا حضرت مرہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں ویکھیا ایک بندہ کولوں دی گزردا پیا منہ سر اپنا اونے لویٹھیا پتہ نہیں لگدا اے کون گزر رہا ہے تے میرے آقا علیہ السلام فرماتے نے جدو فتنیاں دا دروازہ کھل جائے گا او دو اے بندہ جڑا اے حق تے ہوئے گا جدو جھگڑے پہ جانگے اختلاف پہ جانگے او دو اے بندہ حق تے ہوئے گا اے آدھے نے میں چھتی نہ اٹھیا میں آکھیاں ویکھاں تے صحیح اے کیڑا بندہ جنو آقا علیہ السلام فرما رہا نے اے بندہ حق تے ہوئے گا سچ تے ہوئے گا آندے میں جلدی نہ اٹھ کے گیا نہ ایدا چہرہ جڑا ایدے تو کپڑا ہٹایا چہرے تو نقاب ہٹایا چہرے تو کپڑا پیچھے کیتا تے میں ویکھیا او جناب عثمان رضی اللہ تعالی عنہ اے پیارے عثمان میں عثمان دا چہرہ ننگا کر کے اینجا آمینہ دے لال والو دا چہرہ کر دیتا تے نال عرض کیتی سوڑیا ایس بندے دے بارے تساں فرمایا کہ جدو فتنے اور عروج تے ہونگے اے بندہ حق تے ہوئے گا تے میرے آقا علیہ السلام فرما دے نے نعم ہاں ہاں اے ہوئی بندہ او دو حق تے ہوئے گا اے ہوئی بندہ سچائی تے مبنی ہوئے گا اے دائی موقف سچا ہوئے گا او عثمان نے جدو میرے آقا علیہ السلام دے کول ایک دفعہ آن والے پروانے آ رہے ہیں ابو بکر آئے میرے آقا نے اجازت دے دیتی آنے اجے تھوڑی دیر گزری تے جناب فاروق اعظم بھی آ گئے رضی اللہ تعالی عنہ میرے آقا نے اندر آن دیا اجازت دے دیتی آن اجے تھوڑی دیر ہی گزری ہے تے پھر اجازت لیا گئی ہیں اے کون آئے ہیں سونے عثمان اجازت مانگ دا پیار میرے آقا فرمان دینے انو آن دیو تے نالے جنت دی خوش خبری سنا دیو انو آن دیو خوش خبریاں ابو بکر نو بھی ملیاں عمر نو بھی ملیاں تے میرے عثمان سن رہن میرے آقا علیہ السلام فرمان دینے انو آن دیو نال جنتیاں بشارتاں بھی سنا دیو تے نال بلوا ایدے تے ہوئے گا یعنی ایدے خلاف قتل دا منصوبہ بنے گا اے بھی اینو گل سمجھا دیو پتہ اے لگا کہ میرے عثمان دی شہادت دی پیشین گوئی میرے آقا علیہ السلام نے پہلے ہی فرما چھڑی ہے اور ایک دن ایسا بھی آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نال میرے آقا دے صحابہ نے صدیق اکبر نے عمر فاروق نے حضرت عثمان نے تے میرے آقا احد پہاڑ تے تشریف فرما نے اچانک ہی احد جڑا اینج لرزہ اے دے تے تاری ہو جاندا ہے ہلن لگ پیندا ہے ڈولن لگ پیندا ہے تے جگاں دے پیر علی سلام اینج پہاڑ تے اپنا پیر مار دے نے اپنی اڈی مبارک زمین تے مار دے نے آ فرما دے نے اس پت احد اوئے احد کیوں ہلن
لگ پیا کیوں لرزا تیرے تے تاری ہو گیا کیوں جنبشاں کرن لگ پیا تینوں نہیں پتا ٹھہر جا رک جا تینوں نہیں پتا تیرے تے کون کون اج شخصیتاں کھڑیاں نے اے اوہد بہار تیرے تے ایک نبی اے ایک شہی ایک نبی اے ایک صدیق اے تے دو شہید نے فإنما عليك نبي والصديق وشهيدا رک جا ٹھہر جا کیوں ہلن لگ پیا تیرے تے ایک نبی کھڑا ایک صدیق کھڑا تے دو شہید کھڑے نے کون دو شہید نے ایک میرا فاروق تے ایک میرا عثمان رضی اللہ تعالی عنہما انہاں دوواں نوں اللہ نے شہادت دے منصب تے فیض یاب فرمایا میرے آقا علیہ السلام نے پیشین گوئیاں فرما دیتیاں چکاں دے پیر علیہ السلام دا اے پروانہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 12 سال کل خلافت انہاں دی کوئی 12 دن کٹ نے 12 سال انہاں نے خلافت کیتی ہے رضی اللہ تعالی عنہ اے 12 سالاں چوں جڑے پہلے 6 سال گزرے نے او بڑے اچھے گزرے نے بڑے پر امن گزرے نے اور بڑے سکون والے گزرے نے حتیٰ کہ بعض لوگاں دی رائے ایسی کہ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے دور خلافت نالو بھی اینا دنا دے اندر اور اینا 6 سالاں دے اندر زیادہ امن تے سکون ہے اور دی وجہ اے یا تے ہو سکدی ہے کہ جناب فاروق اعظم اس دے باوجود کہ انہاں دے زمانہ خلافت دے اندر ہر طرف امن ہی امن نظر آ رہا ہے بھائی چارے دی فضا نظر آ رہی ہے لیکن وہ چونکہ ذاتی طور تے انہاں دی طبیعت دے اندر کوئی تلخی سی ذرا سخت مزاج سن سخت طبیعت دے مالک سن لوگاں نے سمجھیا کہ عثمان دا دور خلافت آیا امن بھی ہے وے سکون بھی ہے وے اور اے دے نال نال عثمان چونکہ بڑے ہی نرم مزاج بندے نے اے بڑے ہی نرم طبع انسان نے اس واسطے ہر پاسے امن سکون دی فضا تے بہار نظر آ رہی ہے 6 سال گزر گئے نے اور 6 سال گزر جان دے وار پھر باقی دے جڑے 6 سال نے انہاں دے اندر بد امنی نے اے شروع کر دیتے نے اپنے پر پرسے نکال لے میں ایک سیرت دی کتاب چ پڑھ رہا سا کہ شاید او دی وجہ اے وے کہ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے کول آپ دی او انگوٹھی مبارک جیڑی ہے جیڑی انگوٹھی دے اوتے لکھیا سی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور او دی ترتیب اس انداز نال سی اوپر لفظ اللہ لکھیا تھلے رسول لکھیا اور سب تو تھلے محمد لکھیا علیہ الصلوۃ والسلام میرے آقا اے انگوٹھی مبارک چاندی دی جیڑی ہے اے انگوٹھی دا بھی کام دیندی تے جدو مختلف قبائل نو یا مختلف ملکاں دی طرف آپ خط لکھوان دے خط دے تھلے اے اپنی مور بھی لگا دیندے انگوٹھی دا کام بھی دیندی تے مور دا کام بھی دیندی میرے آقا دنیا تو رخصت فرما گئے اے انگوٹھی آ گئی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دیکھو او 2.25 سال خلیفہ رہا نے اے انگوٹھی ابو بکر صدیق دے کول رہی ہے حضرت صدیق چلے گیا اے انگوٹھی آ گئی جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دیکھو کوئی تک
تقریبا 10 سال خلافت میرے فاروق دی انگوٹھی حضرت عمر دے کول رہی ہے حضرت عمر شہید کر دیتے گیا اینا تو بعد خلافت آگئے عثمان دے کول رضی اللہ تعالی عنہ اے انگوٹھی مصطفیٰ دی حضرت عثمان دے کول آگئی تے پیارے عثمان دے کول انگوٹھی کو 6 سال رہی ہے بعض لوگاں دی رائے چونکہ مختلف ہے اپنی اپنی رائے وے اپنا اپنا انداز ہے آندے نے جب تک اے انگوٹھی حضرت عثمان دے کول رہی ہے اونی دیر تک امن تے سکون رہا ہے ایک دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک خوہ دی منڈیر تے بیٹھے نے خوہ دے کنارے تے بیٹھے نے اریسا نامی ایک خوہ ہے تے حضرت عثمان نے انج انگوٹھی اپنی انگلی تو اتاری ہے انگلی چے اپنی انگوٹھی نو ہلا جلا رہا نے تے ہاتھ بھی جو انگوٹھی ڈگ پئی تے خوہ وچ جا پئی لب دے رہا لب دے رہا اور اس خوہ دے متعلق دوستاں دسیا کہ قباء مسجد جیڑی ہے مدینہ منورہ تو چند میل دے فاصلے تھے قباء مسجد دے اندر قبلہ رخ کھڑے ہوئیے نا تے سجے پاسے ایک دروازہ ہے دروازے تو تھوڑا جا باہر نکلیے تے تھوڑے جا فاصلے تھے او خوہ سی جن دے اندر اے انگوٹھی ڈگی ہے ہن تے حکومت نے او خوہ ختم کر دیتا ہے مٹی پا کے بند کر دیتا ہے اس خوہ دے اندر انگوٹھی ڈگی اس خوہ چ انگوٹھی تلاش کیتی گئی لب دے رہا خوہ دا سارا پانی بھی کڈیا حتیٰ کہ مٹی گارا بھی کر دیتا لیکن انگوٹھی نہیں لب سکی جتن تو اے انگوٹھی گم ہو گئی غیب ہو گئی اودن تو ہی لے کے فتنے فساد شروع ہو گیا آپس دے اندر لڑائی جھگڑے شروع ہو گیا اختلافات دے دروازے کھل گیا اللہ اللہ تے میرے پیارے عثمان دے باقی 6 سالہ خلافت جڑی ہے پھر او دے اندر آہستہ آہستہ اعتراضات نے سر اٹھانا شروع کر دیتا ایک وقت ایسا آیا مصر دا ایک گورنر حاکم مصر عبداللہ بن ابی سرا مصر دے گورنر نے تے مصر دا گورنر انہاں نو حضرت عثمان نے چوکے بنایا حضرت عثمان نال اختلافات جڑے شروع ہوئے نے او اس لوگاں دا اعتراض اے سی کہ اپنے رشتہ داراں نو بہتا نوازدا ہے اپنے رشتہ داراں دا خیال رکھدا ہے انہاں نو دولتاں دیندا ہے انہاں نو مال دیندا ہے انہاں نو علاقے دے گورنر بناندا ہے انہاں نو حاکم میں وقت بناندا ہے اس واسطے اے طریقہ اچھا نہیں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ دا موقف اے وے کہ رب العالمین نے آرڈر فرمایا کہ اپنے عزیزاں نو اپنے رشتہ داراں نو اپنے قریبیاں نال تعاون کرنا چاہیے انہاں نال محبت کرنی چاہیے انہاں نال لین دین کرنا چاہیے اس واسطے اگر میں اہل لوگاں نو گورنر بنا دینا تے ایدے اندر کوئی ایڈی قباحت والی گل نہیں ایتھوں اعتراضات ایتھوں لڑائیاں تے جھگڑے شروع ہو گئے مصر دا حاکم عبداللہ ابن ابی سرا اے وی حضرت عثمان دا رشتہ دار ہے آپ دا قریبی ہے اینا کو 2 سال مصر دے گورنر رہنے تے مصر دے لوگاں نے شکایتاں کیتیاں بعض نے تے بے جا تنقید کیتی شکایتاں کیتیاں حالاں کوئی ایسے حالات نہیں کہ انہاں نو مصر دی حکمرانی تو گورنری تو معزول کر دیتا جائے ایدے اندر ابتدائی طور تے جیڑی سازش ہے عبداللہ ابن سبا بےمان یہودی ہے جیڑا یہ سمجھدا ہے کہ چونکہ امن ہی امن دی فضا ہے مسلمان بڑھتے ہی چلے جا رہے ہیں اور
اسلام دا پرچم بلند ہوندا چلا جا رہا ہے اینا ظالمان اے گل چنگی نہ لگی تے اینا نے فتنے پانے شروع کر دیتے مصر دے وچوں کچھ لوگ آئے اونا نے آکے شکایت کی تھی کہ اے عثمان تیرا مقرر کردہ گورنر جیڑا اے ساڑے تے بڑے ہی ظلم دارے ہیں ساڑے تے زیادتیاں کردہ بھیا اس واسطے ایدا کو حال سوچو حضرت عثمان نے بڑی سختی نال ایدے وال ایک خط لکھیا ایک رکا لکھیا او دے چینو بڑا چاڑیا چمبیا اور بڑا اینو ڈانتیا کہ لوگ تیریاں شکایتاں لے کے آ رہے ہیں او بجائے اس دے کہ اپنی اصلاح کرے شکایت کرن والے نو ماریا کٹیا حتیٰ کہ آندے نے کہ ایک بندہ تشدد دی وجہ تو فوت ہو گیا مر گیا جی دی وجہ تو اشتعال پیدا ہو گیا تے مصر دے وچوں 700 بندہ مدینہ طیبہ آ جاندا اے ایدے اندر سارے ساتھی نہیں ایدے اندر دشمن اسلام بھی نے ایدے اندر عثمان دے خلاف سازشاں کرن والے بھی نے ایدے اندر اسلام دے ویری تے دشمن بھی نے 700 بندہ مصر تو چلیا تے مدینہ طیبہ آ جاندے نے اے جب مسجد نبوی دے اندر بیٹھے نے حضرت عثمان دے ارد گرد جمع نے صحابہ نو اکٹھیاں کیتا کہن لگے کہ سانو انصاف دلایا جائے اے جیڑا مصر دا حاکم اے اوتھوں دا گورنر اے اونو جلدی نہ مسئول کر دتا جائے او دی جگہ تے کسے اور بندے نو گورنر نامزد کر دتا جائے علی المرتضیٰ نے بھی سفارش کی تھی رضی اللہ تعالی عنہ کہ عثمان اگر واقع ہوتا نہیں اس بندے نے انج دی زیادتی کی تھی ہے پھر فوری طور دی انہوں معزول کر دیو او دی جگہ تے کو نیا بندہ مصر دا گورنر بنا دیو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اے 700 بندے نو آرڈر فرمایا کہ میں نو کوئی اعتراض نہیں تسی اپنے وچوں ایک بندے دا انتخاب کر لو جنو تسی آندے ہو میں اونو مصر دا گورنر بنا دینا عبداللہ ابن ابی شورہ نو میں اتھو معزول کر دینا ہٹا دینا اینا سارے بل اتفاق محمد بن ابی بکر دا نام پیش کیتا ہے کہ اینو مصر دا گورنر بنا دیتا جائے محمد بن ابی بکر دے نام دا اینو مصر دا گورنر بنا دا حضرت عثمان نے نوٹیفکیشن جاری کر دیتا حضرت عثمان نے باضابطہ طور تے تحریری طور تے محمد بن ابی بکر نو مصر دا گورنر بنوا دیتا ہے اے 700 بندہ اے چٹھی لے کے اے خط لے کے تے مدینے ہو مصر دی طرف روانہ ہو جاندے نے اجے رستے اد وچ پہنچے نے تے ایک غلام سواری تے بیٹھا اپنی سواری دوڑاندا چلا جا رہا ہے انج انہاں دے کولوں دی گزردا ہے او سازشی بندے کیڑا کم ہے جیڑا نہیں کردے کیڑا کیڑی پریشانی ہے جیڑی پہنچان تو دریغ نہیں کردے تے میرے پیارے عثمان دے خلاف چونکہ باقاعدہ اور منظم ایک سازش بن رہی ہے اور باقاعدہ فتنیاں دا دروازہ کھولن دے ارادے کیتے جا رہے ہیں اے ایک منصوبے دے تحتی کولوں دی گزردا ہے اے قافلے والے بیٹھے نے تے اینا پھڑ لیا دوڑ کے گرفتار کر لیا کہہ لگا کدھر جا رہی ہے اے میں مصر دے گورنر عبداللہ ابن ابی سرا دی طرف جا رہا ہوں اے انج کر او گورنر نہیں گورنر اے محمد بن ابی بکر جناب عثمان نے ایدے نام دا نوٹیفکیشن جاری کر دیتا ہے تو نہیں ملنا میں عبداللہ ابن ابی شورا نو ملنا
کہن لگے تیرے کول کوئی چٹھی ہے کوئی پیغام ہے انہیں انکار کیتا کہ میرے کو کوئی چٹھی نہیں انہیں تلاشی لئی تے تلاشی لئی دیا اے دے کولو ایک خط نکلیا ایک چٹھی نکلی جس چٹھی تے اے لکھیا کہ اے عبداللہ ابن ابی سرا اے محمد بن ابی بکر آ رہے ہیں اے دے نال جنے لوگ آ رہے ہیں جیڑا خط انہاں کول اے او خط انہاں کولو وصول کر لئی تے انہاں ساریاں نو کسے بہانے قتل کروا دینا کوئی میرے کو بندہ تیری شکایت لے کے نہ پہنچ سکے انج دی تحریر لکھی ہے انہاں اندر غم و غصے دی لہر دوڑ جاندی ہے ایتھو ہی بجائے مصر جان دے پھر واپس مدینہ طیبہ آ جاندے نے او منصوبے تے پہلے ہی تیار ہو چکے نے گل بات تے پہلے ہی طے ہو چکی ہے تے میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دا آ کے گھیرا پا لیندے نے آ کے آندے نے اے عثمان رضی اللہ تعالی عنہ آ چٹھی ویکھے نا آ چٹھی ویکھ اپنا لیٹر بیڈ ویکھ اپنی تحریر ویکھ اے عثمان اے تیرا غلام اے وی ویکھ اے سواری اے وی ویکھ ہن دس خاں اے غلام تیرا ہے ویکھ نہیں فرماندے نے غلام تے میرا ہی ہے آندے نے عثمان آ جڑی سواری ہے اے بیت المال دی ہے کہ نہیں سرکاری ہے کہ نہیں اے سرکاری سواری ہے آندے نے عثمان اے جڑا خط مور لگی ہے مور سرکاری ہے کہ نہیں فرماندے نے مور بھی سرکاری ہے آندے نے عثمان پھر تحریر پڑھنا تو محمد بن ابی بکر دے قتل دا منصوبہ بنا کے اے دے قتل دے پروگرام بنا کے چٹھی لکھی ہے حضرت عثمان فرماندے نے رضی اللہ تعالی عنہ سواری بھی سرکاری ہے مور بھی سرکاری ہے اے غلام بھی میرا ہے پر اللہ ذوالجلال دی قسم ہے او لوکو آ جڑی تحریر لکھی ہے مینوں اے دا پتہ ہی نہیں اے میرے خلاف منصوبہ میرے خلاف کچھ سازش بنی ہے اس واسطے میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہا ہوں مسجد نبوی دے اندر بیٹھا اللہ دی قسم ہے میں نوے دے بارے کوئی پتا نہیں مسجد نبوی دے اندر بیٹھا اللہ دی قسم ہے میں نوے دے بارے کوئی پتا نہیں آندے نے عثمان اے کیویں ہو سکدا ہے سواری بھی تیری غلام بھی تیرا مور بھی تیری تحریر دا تینوں پتا نہ ہوئے فرماندے نے لوکو اللہ دی قسم اٹھا کے کہنا عثمان نے کدی جھوٹ نہیں جے بولیا اے تحریر میں نہیں جے لکھی نام لکھوائی جھوٹی قسم کھا سکدا عثمان جھوٹی قسم نہیں کھا سکدا صحابہ بھی یقین کر چکے نے لیکن انہاں باغیاں دا انہاں دشمناں دا اصرار ہے آندے نے عثمان پھر ایک اور دوسری گل مروان بن حکم تیرا قریبی رشتہ دار ہے پھر انج کر اونوں ساڈے حوالے کر دے اے او دی شرارت ہو سکدی دیئے جے اسی تحقیق کرانگے جے تے عثمان اے دے اندر تو ملوث پایا گیا تے پھر اساں تینو مدینے دی سربرائی مسلمانہ دی امارت تو الگ کر دے وانگے تے جے مروان اے دے اندر ملوث پایا گیا تے پھر اینو اسی آپ سزا دے وانگے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو فرمان دے میں اے باغی گل سن لو میری میں عثمان نے قسم اٹھائی ہے میں نہیں لکھوایا تے مروان نو میں تواڈے حوالے نہیں جے کرنا اے تواڈا کام نہیں تحقیق کرنا تحقیق کرنا حکومت دا کام ہے امیر المومنین دا کام ہے تحقیق کرنا سرکار دا کام ہے میں آپ تحقیق کراں گا تے جے مروان دے اندر ملوث پایا گیا میں آپ انہوں سزا دیاں گا جیڑا گل جیڑی گل بندی ہے جیڑا
طریقہ بندا میں قانون دے مطابق چلاں گا قانون دے خلاف ورزی نہیں کراں گا اونوں سزا تسی نہیں دے سکدے اونوں سزا میں دے سکنا کیونکہ میں امیر المومنین میں خلیفۃ المسلمین او اپنی گل تے اڑ جاندے نے آندے نے عثمان یا تے مروان نو ساڈے حوالے کر دے تے جے مروان نو ساڈے حوالے نہیں کرے گا تے پھر امیر المومنین خلافت چھڈ دے اساں تیری خلافت نو نہیں من دے میرے عثمان فرما دے نے نا تے میں خلافت چھڈنی اے تے نا میں نجائز کسے بندے نو تواڈے حوالے کراں گا اینا بد نصیباں نے میرے پیارے عثمان دے خلاف ان منصوبے تیار کر لے جمعۃ المبارک دا دن آیا سیدنا عثمان اج ممبر نبوی تے تشریف فرما نے ممبر تے جلوہ فروز نے حضرت عثمان نے خطبہ پڑھنا شروع کر دیتا ہے خطبہ پڑھے آئیے تے مسجد نبوی دے اندر پھیلے ہوئے دشمن مسجد نبوی چے ساز سی ٹولا مسجد نبوی دے اندر دشمنان اسلام تے دشمنان جناب عثمان اے سارے جمع تے اکٹھے ہو چکے نے ساز سی عناصر جمع ہو چکے نے اور اتنا مجمع ہوئے اے ہزار ہاتھ اجتماع ہے اتنے بڑے حال دے اندر ہن مینوں کی بتا میرا دشمن کون ہے تے میرا سجن کون ہے میرا ساتھی کون ہے تے میرا مخالف کون ہے میرے پیارے عثمان ممبر تے جلوہ افروز نے خطبہ ارشاد فرمان لگے تے باغی سارے اپنی اپنی پوزیشن سنبھال کے بیٹھے نے کوئی اوس نکرے بیٹھا کوئی ایس نکرے بیٹھا کوئی ادھر بیٹھا کوئی ادھر بیٹھا کوئی درمیان وچ بیٹھے نے میرے عثمان نے خطبہ شروع کیتا میں ایک اوتروں اٹھ بیندا آندا عثمان خبردار خطبہ دینا بند کر دے اسا تیرا خطبہ نہیں سننا ایک ادھروں اٹھ بیندا ہے آندا عثمان خاموش خاموش عثمان تیری گل نہیں سننی کوئی ادھروں اٹھیا کوئی ادھروں اٹھیا ایک بے نصیب اٹھدا ہے تے میرے عثمان نے او سوٹا او آسا جڑا جناب عثمان اپنے ہاتھ وچ پھڑ کے خطبہ ارشاد فرما رہے ہیں اور او آسا مبارک جنوں ہاتھ وچ پکڑ کے میرے آقا خطبہ ارشاد فرما دے جنوں ہاتھ وچ پکڑ کے جناب صدیق خطبہ دیں دے جنوں ہاتھ وچ پکڑ کے میرے فاروق خطبہ دیں دے رہے اور جنوں اپنے ہاتھ دے اندر لے کے میرے عثمان نے 12 سال خطبہ دیتا ایک بے نصیب جلدی نہ اگے بڑھیا عثمان دے کولو سوٹا کھو لیندا اینج اپنے کوڈے تے رکھ کے سوٹا توڑ دیندا ٹکڑے ٹکڑے کر کے سٹ دیندا ہے اینا بے نصیباں نے میرے عثمان تے سنگ باریاں شروع کر دتیاں پتھر مارنے شروع کر دتے اینے پتھر برسائے میرے عثمان ممبر تو تھلے ڈگ پیا عثمان نو اٹھایا گیا گھر دے اندر پہنچایا گیا صحابہ پریشان نے صحابہ وی دل برداشت نے اے کی منصوبے تے پروگرام نے جنہاں نو عملی جامہ پہنایا جا رہا ہے اور پورے مدینے تے دشمنان نے اسلام جڑے نے قبضہ جما چکے نے پورے مدینے دا کنٹرول اپنے ہاتھ دے اندر لے چکے نے کیونکہ لوگ مدینے دے وچوں اکثر صحابہ جڑے سن او حج کرن واسطے تشریف لے جا چکے نے اللہ اللہ مدینے دا کنٹرول اے نہ باغیاں نے سنبھالیا تے اے میرے عثمان مسجد دے اندر تشریف لے آن لگے نماز ادا کرن واسطے آندے نے عثمان خبردار تینو مسجد وچ آن دی اجازت نہیں
عثمان خبردار تینو مسجد وچ آن دی اجازت نہیں میرے عثمان نو گھر دے اندر بند کر دیتا عثمان ایک دن گھروں باہر نکلے آندے نے عثمان نہ تو مسجد دے اندر داخل ہو سکنا نہ تو بازار دے اندر باہر نکل سکنا گھر دی چار دیواری دے اندر ہی میرے عثمان نو محصور کر دیتا گیا بند کر دیتا گیا ہے اجے ایک دن ہی گزریا ہے تے آندے نے عثمان گل سن اج دے بعد تیرے گھر وچ پانی وی داخل نہیں ہو سکدا پین نو پانی تے وی پابندیاں لگا دتیاں اے گلاں تے میرے علی پاک وی پہنچیاں رضی اللہ تعالی عنہ حضرت علی المرتضی نے تین مشکاں پانی دیاں بھر کے حضرت علی نے حضرت عثمان دے گھر دی طرف روانہ کیتیاں جنہاں دے وچوں راہ وچ ہی باغیاں نے نیزے مار مار کے مشکاں پھاڑ دتیاں پانی ضائع کر دیتا تے میرے عثمان دے گھر پانی نہیں جان دیتا پریشانیاں نے ڈیرے پا لے نے حضرت امیر المومنین عثمان پریشان نے تے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے نے فرمان دے نے امیر المومنین میں تانوں ایک مشورہ دینا وا اگر تسی او دے تے عمل کر لو تے حالات ٹھیک ہو سکدے نے اے معاویہ کی مشورہ کہن لگے انج کرو شام دا علاقہ میرے قبضے چے میرے کنٹرول چے میں اتھوں دا گورنر ہاں فوج میرے کول ہے اللہ دے فضل نا تسی میرے کول چلو میں تہاڈا احترام بھی کراں گا تہانوں پوریاں سہولتاں بھی مل گیاں حالات ٹھیک ہو جان گے تے تشریف لے آنا تے جواب کی دیندے نے معاویہ جان دینی منظور ہے نبی دا شہر چھڈنا منظور ہے میں نبی دا شہر نہیں چھڑ سکدا جدائی نہیں دے سکدا اچھا امیر مومنین پھر انج کرو مینوں اجازت دیو میں فوج بھیج دیاں اور تہاڈے گھر دا محاصرہ کر لے یا انہاں باغیاں نال کے لڑائی کرے انہاں نال جنگ کرے تے انہاں دا کلا کما کر دیتا جائے تے حضرت عثمان فرماندے نے اے معاویہ میں نبی دے شہر وچ لڑائی کرانا چاہتا ہی نہیں عثمان نبی دے شہر اندر ایک دوسرے دا خون نہیں بہانا چاہتا امیر مومنین پھر حالات بدتر ہو جان گے فرماندے نے معاویہ اے تے اللہ دی مرضیاں نے جو اللہ نو منظور ہو کے رہنا کئی ساتھی آندے نے امیر مومنین جی پھر جویں دشمن تے باغی کہہ رہے نے پھر خلافت چھڈ دیو تے خلافت تو الگ ہو جاؤ میرے پیارے عثمان فرماندے نے مینوں خلافت نال بھی اینا پیار نہیں پر میں خلافت چھڈنی نہیں اودی وجہ اے میرے آقا علیہ السلام نے ایک دن فرمایا سی اے پیارے عثمان شاید کہ اللہ تینو ایک قمیض پہنائے او قمیض خلافت دی قمیض اے عثمان لوکی تیرے کولو لوان دی کوشش کرنگے تے لانی نہیں ہو اور قمیض اتارنی نہیں ہوں اس واسطے میں مر جاواں گا جان دے چھڑاں گا پر آمینہ دے لال دے حکم دی مخالفت کر سکاں گا میں آقا دے حکم دی مخالفت نہیں کراں گا اللہ اللہ اے میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ کر دے اندر محصور نے کا اینا بد نصیب اینا باغیا نے گھر دا گھیرا پایا ہویا تے اے کہہ رہے نے اے عثمان دو ہی مطالبے نے یا مروان سانو دے دے یا خلافت چھڈ دے فرماندے نے میں کوئی کام بھی نہیں کرنا اونوں نجائز تہاڈے حوالے نہیں کرنا کہ تہاڈے کول اونوں جان دا خطرہ ہے تے میں عثمان اپنی خلافت دے اندر جان بوجھ کے کسے بندے نو مروانا
نہیں چاہندا تے میری گل کر دیو خلافت دی آمینہ دے لال نے فرمایا سی کرتا اتارنا نہیں میں خلافت چھڈ نہیں سکدا پانی بند ایک دن دو دن چار دن دس دن وی دن چالی دن پانی بند چالی دن پانی بند رہا چالی دن منہ نہ کہن دی گل چالی دن پانی میرے عثمان دا بند رہا ایک دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اینج اپنے کوٹھے دی مکان دی چھت تے کھڑے ہو گئے فرماندے نے نائلہ جڑے باغ دشمن کھڑے نے میں انہاں نال چند گلاں کرنیاں چاہنا کوٹھے دی چھت تے چڑھ گئے فرماندے نے او باغیو مینوں دسو ایتھے کو نبی دا سیادی ہے وے فلاں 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 سیادی ہے نے عرض کردے نے جی کوئی نہیں حضرت عثمان فرماندے نے میں تواڈے کولوں اللہ دا واسطہ دے گے میں اللہ دی قسم دے کے تواڈے کولوں کچھ سوالات کرنا چاہنا تے رب تو ڈر کے مینوں جائز جائز انہاں سوالاں دے جواب دے آ دے دس عثمان کی آنا حضرت عثمان فرماندے نے تانوں پتہ کئی جان دیو جے سارے نہیں تے کئیاں نوں پتہ میں او عثمان جدو مدینہ طیبہ دے اندر صحابہ ہجرتاں کر کے آئے پینوں میٹھا پانی بھی کوئی نہیں سی لبدا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا سی کیڑا بندہ جیڑا پیرے روما اے روما دا خوہ یہودی کولو خرید گئے مسلمانا واسطے وقف کر دے وے جیڑا بندہ اے میٹھے پانی دا خوہ اے خرید کے مسلمانا واسطے وقف کرے گا میں محمد نو جنت دی بشارت دے رہا ہوں پتا جے نا میں عثمان نے اپنی جیب وچوں پیسے دے گے اے روما دا خوہ خریدے آئے تے باغیو آج اس خوہ وچوں مینوں پانی دا ایک قطرہ وی پی نہیں جے دین دے پانی اس خوہ دا میرے تے بند کر دیتا جے میرے تے پابندیاں لگا دیتی آجے آندے نے عثمان گل تیری ٹھیک ہے اور تو ہی خرید کے دیتا عثمان فرما دے نے اچھا یہ بھی تے تانوں پتہ ہوئے گا مسجد نبوی دی جگہ بڑی تھوڑی جی جگہ سی لوگ ود گئے صحابہ ود گئے اللہ دے نبی فرما دے نے او کیڑا بندہ ہے جیڑا مسجد نبوی دی جگہ اے نال دا پلاٹ خرید کے مسجد دے اندر شامل کر دے وے مسجد نو کھلیاں کر دے وے جیڑا بندہ نال دا پلاٹ خرید کے مسجد نو کھلیاں کرے گا میں محمد نو جنت دا سرٹیفکیٹ عطا کر رہا ہاں آپ باغیو پتہ جے نا میں اپنی جیب وچوں پیسے خرچ کر کے مسجد نبوی واسطے پلاٹ خریدیا اے مسجد نو کھلیاں کر دیتا اج تسی مینوں مسجد دے اندر تو رتا نماز بھی نہیں جے پڑھن دیں دے آندے نے عثمان گلا ساری ٹھیک نے سب کچھ ٹھیک ہے پر ساڈا مطالبہ اکو ہی ہے یا حکومت چھڈ دے یا مروان نو ساڈے حوالے کر دے نالے عثمان ہن تے ویلا ہی گزر گیا ہے ہن اکو ہی مطالبہ امیر المومنین خلافت تو دستبردار ہو جا عثمان فرما دے نے سب کچھ منظور ہے خلافت چھڈنا منظور نہیں
محمد بن ابي بكر جڑا اجلا اللہ اپی پتا ہوندا کیڑے ویلے انسان دی زندگی تو کوئی ایسا کارنامہ ہو جائے بڑے بڑے نیک تے متقیاں کھولو بھی محمد بن ابی بکر اے بھی اینا دشمنا اینا باغیاں دے اندر نے کہن لگے عثمان میرے خلاف تو قتل دا آرڈر جاری کیتا لہذا بچہ تے دے وچ اے خلافت تو الگ ہو جا علی مرتضیٰ نے جدو ویکھیا حالات زیادہ خراب ہو رہے نے انہاں نے حضرت حسن تے حضرت حسین نو عثمان دے دروازے تے پہرے دار مقرر کر دیتا ہے پہرے دار عثمان دے دروازے تے کون حسن تے حسین رضی اللہ تعالی اب پتا اے لگا کہ علی تے عثمان پائی پائی سے علی تے عثمان پائی پائی نے محمد بن ابی بکر اپنے ساتھیاں نو لے کے تے پچھلے پاسوں دیوار ٹپ کے آیا تے حضرت عثمان دے گھر داخل ہون لگا تے دن جمعے دا دن جمعے دا صبح صبح آج اٹھے نے تے بی بی نائلہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی اہلیہ محترمہ تشریف فرمانے عثمان فرماندے نے نائلہ میرا جی کردا میں آج بھی روزہ ہی رکھ لا عرض کر دیا نے سردار مدتیں گزر گئیاں نے پین نو کٹ پانی دا وی نہیں لبدا تے جے کتوں کوئی پانی لب جائے تے روزہ نہ رکھو شاید پانی مل جائے تے پی لے آ دے حضرت عثمان فرماندے نے نائلہ انج کرنا میرے توتے کپڑے کڈ دے میں کپڑے پا لا تے قرآن دیا تلاوت کر لا عرض کر دیا نے حضرت توتے کپڑے با کے کیڑا تسا جمعہ پڑھن ٹر جانا ہے کیڑا تسا مسجد دے اندر ٹر جانا ہے تے عثمان فرماندے نے نائلہ اج میں ستا سا تے خواب وچ مینوں آمنا دے لال مل کے گئے نے اج خواب وچ مینوں آمنا دے لال ملے نے نال صدیق نے تے نال فاروق نے میرے آقا نے ویکھیا تے فرماندے نے عثمان یار دکھ سہ سہ کے کنا وقت گزر گیا بھوکا پیا سہی رہنا پیا عثمان جے آن تے اللہ تینو فتح دا کر چھڑے گا تے جے عثمان نہیں تے پھر آج شام نو روزہ ساڈے کول افطار کر شاید آج میرا آخری دن ہے نوے کپڑے پا لے قرآن کٹ کے بہ گئے تے پڑھ دے نے الف لام میم سال گل کتاب لا ریب فیہ ہدی للمتقین قرآن پڑھ دینے پہ قرآن دیا تلاوت اینج سامنے قرآن کھول کے رکھے اے ابن ابی بکر آیا کاند ٹپ کے اندر آیا تے قرآن پڑھ دیا عثمان دی داڑی پھڑ لیندا داڑی کھچن لگ پیندا عثمان نے نظرہ اٹھائیا آندے نے محمد یار اج تیرا پیو ابو بکر ہوندا تے بڈھے عثمان دی چٹھی داڑی دی ضرور حیا کردا
اے جلدی میں شرمندہ ہو کے ایک پاس ہو جاندہ ہے اور باغی کند ٹپ کے آئے ایک ظالم اگے بڑھ دے تلوار دا وار کر دے تے بی بی نائلہ جلدی نا اگے بڑھ دیا نے خامد نو بچان دی خاطر اپنا ہاتھیں جگے کر دین دیا نے چار انگلاں کٹ کے زمین تے ڈگ بین دیا نے تے تلوار میرے عثمان دے جسم تے لگ دیے خون دیا تے تیریا نکلیا تے قرآن رنگین ہو جاندا ہے قرآن تے خون دیا اے ساری سرخیاں پھیل گئی ہے قرآن رنگین ہو جاندا ہے بی بی نائلہ میں آوازاں میں کالیاں رولا پایا کون سنے گلہ کون سنے آوازاری ہے عثمان مو شہید کر گئے واپس اس راوائے میں اسے راو چلے گیا بی بی نائلہ نے دروازہ کھولیا دروازہ کھولیا مکان دی چھت تے چڑھ گئی اور بچے آئی کی حرما دیا نے لوکو امیر المومنین و شہید کر دیتا گیا ہے عثمان و مظلوم شہید کر دیتا گیا کئی دن تک عثمان دی اید میت جنازہ پہ آ رہے ہیں باغیا نے کیرا پایا آندے نے خبردار عثمان و اسد دفن نہیں کرن دینا تے کرنا چاہتے ہو تے یہودیاں عیسائیاں دے قبرستان تے کر لو اسا مسلمانوں دے قبرستان چ وی انو دفن نہیں کرن دینا اللہ اللہ تے میرے پیارے عثمان اے مظلوماں نے شہادت انداز ایوے کچھ دن گزرن دے بعد صحابہ نے کو ہمت کیتی تے عثمان رضی اللہ تعالی عنہ نو اے دفن کرن دے پروگرام بنائے رات دیاں تاریکیاں دے اندر آپ دا جنازہ اٹھایا جاندا رات دیاں تاریکیاں دے اندر عثمان دا جنازہ اٹھیا اور کوٹھیاں دیاں چھتاں تے باغی پتھر لے کے بیٹھے نے عثمان دے جنازے تے پتھر مارن دے نے اور لوگوں بڑے بڑے تساں اٹھ دے جنازے ویکھے لوگ جنازے تے پھلاں دیاں پتیاں نچھاور کر دے نے میرا مظلوم عثمان جدے جنازے تے بھی پتھر برسائے جا رہے نے رات دی تاریکی دے اندر حشے کوکب دے اندر اے جنت البقیع دی دیوار جتھے وے جتھے جنت البقیع ختم ہوندی ہے آ اے دے نال دی جیڑی جگہ اپنے دور خلافت دے اندر حضرت عثمان نے اینو جنت البقیع دا حصہ بنایا لیکن اجے باقاعدہ طور تے اینو جنت البقیع چ شامل نہیں کیتا گیا دیوار دے نال حضرت عثمان دی قبر بنائی گئی ہن او جگہ جنت البقیع چ شامل ہو چکی ہے او تیری حشے کوکب والی جگہ او دے وچ سب تو پہلی قبر وی بنی تے میرے عثمان دی رضی اللہ تعالی عنہ اے مظلوم ہونا شہادت میرے پیارے عثمان دی اے 40 دن تک پکھیا تے پیاسیا رکھ کے اینا ظالماں نے اسلام دیا ویریاں تے دشمنان نے میرے عثمان نو شہید کر دیتا اور نبی دے اس داماد نو نبی دے خلیفہ ثالث نو دنیا تو رخصت کر دیتا میرے بھائیو میرے برادر اے تمام تر آزمائشاں تمام تر پریشانیاں اور تمام تر تکلیفاں برداشت کیتیاں نے لیکن اللہ دے رسول دے پیارے حکم تو روح گردانی نہیں کیتی اللہ کولو دعا ہے اللہ منو تے توانو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی عمل کرن دی توفیق نصیب فرمائے صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه على المتقين والصلاة والسلام على رسوله الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه مولا كريم بمارن اپنی رحمت نال شفاء کاملہ نصیب فرما اللہ کریم پریشان حال بندیاں دی پریشانیاں دور فرما اللہ سادیاں پریشانیاں دور فرما اللہ دنیا آخرت دی آزمائشاں کولو محفوظ فرما اللہ سی گنہگار بندے خطا کار بندے اپنی رحمت نال دنیا آخرت دی مصیبتاں تو محفوظ فرما اے میرے مولا رحمت دی بارش نازل فرما مولا رحمت دی بارش نازل فرما اللہ رحمت دی چھٹاں با دے مولا رحمت دی برخا برسا دے اللہ رحمت دامی وا دے اے اللہ ساڈے گناہاں ول نہ ویکھی اپنی رحمت ول ویکھ کے معاف فرما اللہ اپنی رحمت بارش دی شکل چ نازل فرما مولا کریم جڑے تیرے بندے تیرے دین واسطے لڑ رہے نے انہاں دی محنت قبول فرما اللہ کریم فلسطین بوسنیا چچنیا دے مسلماناں دی مدد فرما مقبوضہ کشمیر دے مسلماناں دی مدد فرما اللہ کریم پاکستان اندر امن سلامتی قائم فرما میرے ملک اندر امن دی ٹھنڈی ہوا چلا اللہ پاک امنی دا طور دور ہے اللہ میرے ملک اندر امن قائم فرما مولا اس ملک نو اسلام دیاں بہاراں دیکھنیاں نصیب فرما صلی اللہ تعالی علی خیر خلق محمد و علی صحابہ اجمعین یزدانی شہید میڈیا سروس
چینل یوٹیوب تے چل دائے یزدان شہید میڈیا سروس شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چل دائے یزدان شہید میڈیا سروس